شہادت حضرت امام حسین علیہ السلام اج پورے جہان دے اتے ماتمی جلوس نکھتے ہوئے ماتمدار نکھتے ہوئے نوحہ خانی غم میں سوگواری دا ایام اور رسول اللہ دے گھرانے دا اج دکھ دا دیئے غم دا دیئے اندوہ دا دیئے فرزند رسول دی شہادت دا دیئے میں تو کو آج ایک جلوس دکھینا پیا جہاں روایتی دا 15 سال تو ٹردا پہ یہ جلوس وسطی محسر کوٹ چھٹا گیا تقریباً 3.5 کلومیٹر دے فاصلے تے ہے ابھے دے ہوتے وسطی محسر ناصر عباس دے گھر تو جلوس برآمد تھی دے ناصر عباس زیغم عباس دے گھر دے درمیان دی گلی جو گزردہ ہویا وال نادر عباس دے گھر کو ٹرن کریں دے خضر عباس دا گھر فضل عباس بشیر حسین دے گھر کو کراس کر کے وال اے آوے دے غلام شبیر دے گھر دے نال نذیر حسین محمد علی محمد اقبال اتھو گزردہ ہویا اے لگا میں دے سیدھا محب علی دے گھر دے کولو محب علی دے گھر دے کولو ولا ٹرن کر کے محب علی دا گھر عبدالعلی دا گھر کاظم علی ہاشم علی تے حاکم علی تو اندے نال غلام قاسم اتھو ایک کراس کر کے سیدھا اے امام بارگاہ چ لگا ویندے ان جلوس دی سادگی دیکھو تساں ان جلوس دے وچ نوحہ خانی تھیندی ہے اور اے 4 پشتے تو نوحہ خان اے وسطی مومن انہیں دے غم دے وچ مصنوعیت نہیں ہوندی مصنوعی سلسلے کا نہیں ہوندے نہ لباس وچ مصنوعیت ہوندی ہے نہ انہیں دے ماتم وچ مصنوعیت ہے نہ انہیں دے نوحے وچ کوئی مصنوعیت درنگ ہے اے سادگی اور سچائی دے نال محمد و آل محمد دا غم منندن ماتم کرندن نوحہ خانی کرندن نوحہ خانی دے وچ بھی انہیں دا کوئی لباس دے حوالے نال کوئی اعتراضی عمل کا نہیں ہودا لباس بھی سادہ اور مکمل ہوندے ادھا لباس پا کے ماتم وغیرہ جویں ہوندے او بھی اے نہیں کریں دے آج تو میں ایک جلوس دکھاونا ہاں جو اے بہت پرانا جلوس ہے تقریباً 15 سال تو روایتی جلوس ہے ان دے نال نہ کوئی ڈیوٹی ہوندی ہے نہ ان دی ڈیوٹی دی ضرورت ہے اتھو دے نوجوان آپ ایک سپاہ ہیں اور او ان دی حفاظت کریں دے رہے ویندن گئے بگئے مجالس دا سلسلہ پورے محرم میں جیتھا رہے ویندے خواتین دا سلسلہ اتھا ریگولر ہے پورے 10 دی خواتین دی مجلس تھی دی امام بارگاہ دے وچ خواتین دی مجلس دے وچ خواتین ہی مقرر ہونن خطیب ہونن ذاکرہ ہونن مردے دی مجلس دے وچ مرد پڑھدن خواتین دی مجلس دے وچ خواتین پڑھدن اگر کتے خواتین اور مرد کٹھے ہوئن تو اتنا کوشش ہوندی ہے پردے دا نظام ہوندے جری بہت اچھی گال ہے ہن میں آکھن یہ چاہنا جو آج دا دین اے آخری دین سمجھ کے سا گزار چھوڑو بس بھی محرم ختم تھی کہ گال اے نہیں اے 10 دین اگر ساری زندگی دے وچ مکمل سال تے حاوی راندن ولت اسا ای 10 دین دا مقصد سمجھ گئے ہیں اگر اسا آج 10 دے دین کو آخری دین سمجھ کے کل کنے والا جیسے تھے اعلیٰ سلسلہ شروع کر دینو ول سادہ اے ماتم سادی اے نوحہ خانی اے کوئی شے کہے نہیں مقصد ہے جو امام عالی مقام نے گھر لٹا دیتے صحابہ شہید تھے بچڑے شہید تھے شیر جوان بھرا شہید تھے شیر جوان علی اکبر شہید تھے معصوم علی اصغر شہید تھے بیمار سجاد نے یہ مصیبت رٹھیے اور امام عالی مقام دے بھینی ای مصیبت شامل ہیں بھرا دے قتل تھی ونجن دے بعد خیمے کو بھائیں لگ گئے خیمے دے وچ رہا سہا ہویا مال متا لٹ گدا گئے اور سینی کو قیدی کر کے شام دے بازار توڑ دیتا گئے تو یہ مقصد کیا ہے امام عالی مقام نے یہ ساری قربانی انسانیت واسطے دیتی ہے حکم ربی من گھندے ہیں امتحان ربی من گھندے ہیں لیکن فعل امام حسین علیہ السلام فقط انسانیت واسطے ہاں بھی تسا کہیں ظالم دی ساتھ نہیں دیونا کہیں غاصب دا ساتھ نہیں دیونا کہیں متکبر دا ساتھ نہیں دیونا کہیں رزیل صفت انسان دا ساتھ نہیں دیونا کہیں قاتل دا ساتھ نہیں دیونا تسا کہیں دا ساتھ دیونے صرف مظلوم دا ساتھ دیونے اتھا اے شیعہ سنی دیوبند اہل حدیث
बरेलवी ये गाल कह नहीं, इंसानियत दी गाल है। जेड़ा इंसान जिथा मजलूम होवे तुसा उनका साथ देसो तो तुसा ए उनका साथ देवन तुहाडा हुसैनियत है। अगर साथ ना देसो तो तुसा यजीदियत शुमार थीसो। ए फेल है। यजीद बदबख्त रजील फासिक हुक्मरान है। वो इंसानियत दी फलाह दा दुश्मन है। वो इंसानियत दे अखलाकी अकदार दा दुश्मन है। वो बैतुल्लाह दा दुश्मन है। जै बैतुल्लाह च घोड़े भजा दिते हैं। ई वास्ते इमाम आली मकाम ने इंसानियत वास्ते कुर्बानी दा कदम उठाए कि देखो असा अगर इमाम आली मकाम को रोंदे खड़े हों भी इमाम दा राह रोक दिता गए तो खुद कहीं दा राह रोकी खड़े हों। असा यजीदी थी उसे ना। अगर असा ई गाल ते रोंदे हैं जो इमाम आली मकाम दे पूरी फौज दा पानी बंद कर दिता गए तो असा कहीं दा पानी बंद की खड़े हैं। असा हुसैनी नहीं से यजीदी हैं। बस मैं आखिर पे सलाम पेश करे ना इमाम अली मकाम को। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। सलाम ऐ माहे तमाम बिस्मिल्लाह, सलाम ऐ माहे तमाम बिस्मिल्लाह, सलाम ऐ मौला इमाम बिस्मिल्लाह, सलाम ऐ सब्रो रजा का सरमाया, सलाम ऐ सब्रो रजा का सरमाया, सलाम ऐ सिबगत का जाम बिस्मिल्लाह, सलाम ऐ रहबर दो जहां आका, सलाम ऐ रहबर दो जहां आका, सलाम ऐ आला मकाम बिस्मिल्लाह, सलाम ऐ निकले क्या ही रे यार।